ہولے بولے ہو رشوت لے سود کھاوے راتی بننے تروڑ کے پانی لائے زمینہ دے بننے اگاں اگاں ٹورے بولو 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 گلیاں دے ہوتے تعمیرہ کرے رستیاں دے حق مارے دوئے دے پلاٹا تے قبضے کرے دوئے دی دکانہ تے قبضے کرے یہ موت یاد ہو میں یہ کرے سارے کرتوت میں سنتا پہ مولانا شعیب صاحب بیان کر رہے ہیں انہوں منصور بادشاہ نو خواب آیا اسرائیل ملیا تو اس پوچھا میری موت انہوں نے 5 انگلیاں دا اشارہ کیتا صبح اٹھیا موبر آ گئے تعبیر دینا لے اس آکھا میں نہیں خواب آیا تعبیر دے انہوں نے کہا 5 سال رہ گئے نہیں اس آکھا وہ اے پہینے بات میں تو اللہ اللہ کرا کے دویا موبر آ گیا 5 سال نہیں 5 مہینے خواب دی تعبیر خواب بھی ہر کہنے نہ دسیا کرو اے بھی ذہن رکھو صبح اٹھی نے ہر کہنے کو بیان کر دیں ہو جنہیں بندہ تعبیر دے سی انہیں ہو وسنے جنہیں تعبیر کسی دیتی انہیں ہو جانا نے خواب اس دے سامنے پیش کرو جڑا خواب دی تعبیر علم ہوئے میں نہ جانتا ہوں یہ کوئی کتابوں دا علم نہیں یہ خدا دا دے خدا دا دے شاہ عبدالعزیز محدث دہلوی بہت بڑے محبر ہیں ایک بندہ آیا اس آکھیا حضرت میں ویکھیا میری منجی دے تلے آگے فرمایا ون اس جگہ نو کھٹ خزانہ اسی گئی اس جا کے کھٹیا خزانہ نکلے کچھ مدت تو بعد ایک اور بندہ آ گیا اس آگے جی میں ویکھیا میری منجی تلے آگ جا رہی ہے فرمایا ون جو تے سپ لکے ہوئی اس نو مار شاگرد بیٹھے ہیں انہوں نے کہا حضرت اس بندے نو خواب ایو آیا ہی تسا آکیا خزانہ اس نو ہی خواب ایو آیا تسا آکیا سپ حضرت فرمایا اس نو سردیاں چایا ہی تے اس بڑوے نو گرمیاں چایا تے سردیاں آگ چنگی لگ دی ہے تے میں تعبیر خزانے نال دیتی تے گرمیاں آگ چنگی نہیں لگ دی تے میں تعبیر یہ تو موسم نال بھی تعلق ہے اس دا مطلب ہے کہ خواب ہر ایک نو بیان نہیں کرنا تو منصور آکھیا جے 5 مہینے رہ گئے 5 سال رہ گئے اے پہینے بادشاہی اے تا اللہ تعالیٰ دی رحمت سمجھو جڑا موت دا وقت نے اس دسیا خدا دی قسم ہے ورنہ جتنے بندے بیٹھے ہو سچی سچی گل کرے ہیں اگر اللہ کسی بندے نو کسی ذریعے نال دس دے وے 1 جنوری 2020 حالے 8 سال ہیں کتنے سال ہیں 8 سال 2020 1 جنوری دن دے 12 بجے تیری موت دا ٹائم مقرر ہے کریسی دکانداریاں تے تجارتاں تے جنجے تے لڑائیاں تے برادریاں دے جھگڑے تے اختلاف تے میں تے حسد تے بغض کریسی وہ اکسی میں تو مہندہ ہے مسیحت 8 سال رہ گئے یہ تو اللہ دی رحمت ہے یہ موت نو بندہ کرے یاد دلوں کو زنگ لگ جاتا ہے گناہوں کی وجہ سے جس طرح لوہا پانی کے اندر پڑا رہے تو لوہے کو زنگ لگ جاتا ہے میرے نبی کا ارشاد ہے صحابہ پوچھا یا رسول اللہ جلے لوہے نو زنگ لگدا تو سائیکل کر دیں ریگ مارے زنگ لا دیں تے جلے دل نو زنگ لگ جائے اس دے سائیکل کرن دا زنگ لاہن دا کوئی نسخہ ہے نبی پاک نے فرمایا کثرت و تلاوت القرآن کثرت و تلاوت القرآن قرآن دی تلاوت دی کثرت کرنا بذکر الموت اور موت کو یاد کرنا موت کو بندہ یاد کر لے تو دلوں سے زنگ اتر جاتا